الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقانہ شریع لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ ذکر حضور سید کائنات مخدومہ کائنات شہزادی کونین راحت قلب مصطفیٰ نور دید مصطفیٰ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہا آپ دیس جامعہ مسجد اندر رسول پر تارڑ دندر نکات پذیر ہیں میں انتہائی شکر گزاراں میرے اور توہاڑے بڑے ہی معزز اور محترم بزرگوار جنابی چودھری محمد بخش تارڑ صاحب اور جماعت اہل سنت رسول پر تارڑ دے تمام اراکین جنہاں مرکزی جامع مسجد حنفیہ رضویہ اہل سنت دے اندر اس عظیم و شان محفل مبارکہ دا انعقاد فرما کے منو اور اپا باب نو سید کائنات ذکر خیر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ رمضان المبارک دیاں ان مقدس راتاں دے تقدس دا صدقہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے ساڑے واسطے بڑی خوش بختی ہے کہ اللہ کریم نے رمضان المبارک دیاں ان مقدس ساتاں دے اندر اپنے گھر چ بیٹھن دی توفیق عطا فرمائی
نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ اگر میری امت نو خبر ہو جائے کہ رمضان شریف کی ہے تو میری امت ایک خواہش اور دعا کرے کہ یا اللہ سارا سال ہی رمضان شریف رہے۔ اور مولا علی والمرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ اللہ نے اگر اس امت نو دوزخ وچ بھیجنا ہوندا تے رب تعالیٰ اس امت نو کدے بھی رمضان شریف دا مہینہ عطا نہ کردا۔ تو رمضان المبارک دا ماہ مکرم عطا فرما کے رب تعالیٰ نے سانو اباور کرا دیتا ہے کہ اللہ دا سانو دوزخ وچ بھیجن دا کوئی پروگرام نہیں۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، فرد الفرید، فرد الافراد، فرد واحد، حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ معرفت دیاں ادیاں منزلہ ساریاں عبادات نہ طے ہوں دیاں اور معرفت دیاں ادیاں منزلہ صرف روزے نہ طے ہو جاتیاں۔ تو اللہ کریم دا صدحہ شکر کہ اس مالک کائنات نے سانو زندگی چیک مرتبہ پھر رمضان المبارک دیاں بہارہ مکھنیاں نصیب فرمائیاں۔ اج دا عنوان شان حضور سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہا۔ تو اس حوالے نال قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ دے تحت مفسرین نے ایک بڑا معروف لکھیا ہے کہ نبی کریم علیہ السلام دے نواسے حضرت امام حسین اور امام حسن رضی اللہ تعالیٰ عنہما بچپن اچ بیمار ہو گئے، بخار آ گیا۔ نبی کریم علیہ السلام نے خبر ملی کہ دوترے بیمار نے، سرکار اپنے دوتریاں دی تیمارداری واسطے تشریف لے کے آئے۔ کسی صحابی نے مولا علی نے مشورہ دیتا کہ تسی اللہ دی بارگاہ چ منت مان لو، سکھ نہ سکھ لو، کوئی نظر مان لو تاکہ اللہ تہاڈے بیٹے نو شفا عطا فرمائے۔ آپ نے فرمایا اللہ میرے پترا نو شفا دے وے، میں 3 روزے رکھاں گا۔ پردے چو سید ازارہ پاک فرماوا لگیاں کہ اللہ میرے بیٹیاں نو شفا یا فرماوے تو 3 روزے میں بھی رکھاں گی۔ حضرت بی بی فیضہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں حسنین کریمین طیبین طاہرین نیجین مجمع البحرین رضی اللہ تعالیٰ عنہما شفا یاب ہو جاما تے 3 روزے میں بھی رکھاں گی۔ اور ایک روایت ہے کہ امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا کہ اللہ شفا دے وے تے 3 روزے اسی بھی رکھاں گے۔ نبی کریم علیہ السلام اپنے گھر تشریف لائے، اللہ نے حضور دے نواسیاں نو شفا عطا فرمائی۔ قرآن مجید اللہ نے فرمایا کہ جڑی نظر منو، جڑی منت منو، ان پورا بھی کرے کرو، ہوئے شریعت دے مطابق۔ سارے آل رسول والے پہلا روزہ پانی نہ رکھیا۔ مولا علی نے روزہ رکھ کے سارا دن مزدوری کی تھی۔ شام نو جڑیاں کھجوراں ملیاں، انہاں کھجوراں نو بیچ کے آپ نے جو خرید لے، وہ جو لیا کے سید زہرا پاک نو عطا کی تھے۔ آپ نے پیس کے روٹی بنا لی، دسترخوان سج گیا۔ این افطاری دا ویلا آیا تے دروازہ کھٹ گیا، پوچھے کون؟ آواز آئی ایک مسکین آیا تے نبی دے گھر والے کو جو کھامن نو عطا کرو۔ مولا علی نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ افطار کر لیا۔ دوسرا روزہ پانی نہ رکھیا تے این افطاری دا ویلا آیا تے دروازہ کھٹ گیا، پوچھا کون؟ بارو آواز آئی حضور ایک یتیم آیا تے کچھ کھامن نو عطا کرو۔ شیر خدا نے دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ تیسرا روزہ بھی پانی نہ رکھیا تے این افطاری دا ویلا آیا، پھر دروازہ کھٹ گیا، پوچھا کون؟ آواز آئی حضور ایک قیدی آیا، نبی دے گھر والیوں میں 3 دن دا فاقہ ہے۔ سید زہرا پاک نے عرض کی تھی مولا علی سانو بھی 3 دن دا فاقہ ہے، انہوں بھی 3 دن دا فاقہ ہے، انہوں ہی عطا کر دے ہو۔ مولا علی نے پھر دسترخوان اٹھایا تے منگتے نو دے دیتا۔ تیسرے دن مغرب دی نماز پڑھ کے مولا علی گھر آئے تے ویکھیا کہ سارے جسم دے اندر نکاحت کمزوری ہے۔ اج 3 دن دا فاقہ سارے گھر والے نو۔ تھوڑی دیر گزری نبی کریم علیہ السلام بھی تشریف لے آئے، سید کائنات مولا علی نو بٹھا کے فرمایا علی تے زہرا دسو 3 دن کی کر دے رہے ہو؟ مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ اسی 3 دن سخاوت کر دے رہے ہیں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سخاوت اسی اپنے گھر کر دے رہے ہو تے قرآن رب میرے ویڑے اتار دا رہا ہے۔ عرض کی تھی یا رسول اللہ اللہ کی فرما دے؟ اس ویلے نبی کریم نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی۔ پڑھیے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے، اچھا بولو سبحان اللہ۔
چور صاحب دا میں بڑا شکر گزار بھی ہاں تے انہاں دا میں احسان مند بھی ہاں کہ انہاں نے مینوں رسول پور تالڑ دا جو پھر لگوایا نا ماشاءاللہ ہن سال وچ 3 تقریراں ماشاءاللہ رسول پور تالڑ کروا لیندے نے تے مینوں تہاڈی زیارت دا موقع میسر کر دیندے نے ہن تے مینوں کہنا ہی نہیں چاہیدا کہ سبحان اللہ وہ انیاں تقریراں تساں میریاں سن لئیاں چلو مینوں پتہ روزے نے کمزوری بھی ہو جاندی ہے نہیں ہاتھ چکیا جاندا نال دا بیلی پھڑ کے چک کے بولو سبحان اللہ کوئی زور نہیں لگایا تو زور لگا کے بولو سبحان اللہ لنگر تو انہوں سہری ویلے ملنا پاہمیں بولو بنا بولو پر سہری ویلے لنگر ملے گا انشاءاللہ اللہ نے ویسے ہی انتظام کیتا تو آڑے لنگر دا آج کل رمضان شریف دا ماہ مکرم ہے نا جیڑیاں نعمتہ انسان نے سارا سال نہیں نا ویکھنی ہو دیاں اللہ وہ سہری تے افطاری چتا کر دیتا ہے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اسے رمضان شریف اچھا اپنی امی نال عمرہ کر کے آوے ہن جڑا اس اچھا بولے اس سال اپنی امی تے ابو نہ حج کر کے حاجی بن جاوے جڑا اس اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کم ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ گلہ خراب ہو جائے کو پوچھے صبح تیرے گلے نو کی ہویا آکھیا جے سید کائنات دا ذکر ہوندہ سی میں سبحان اللہ کہندا رہا ہوں اللہ نے ارشاد فرمایا فَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے قیدی نو کھلا دیندے نے کدے مسکین کدے یتیم نو کھلا دیندے نے فرمایا مسکین و یتیم و اسیرا نوجوان کملی والے نے فرمایا علی تے زہرا دسو 3 دن کون ہوندا رہیا عرض کیتی کملی والے کوئی مسکین ہوندا رہیا میرے آقا نے فرمایا مسکین نہیں ہوندا رہیا مسکین بن کے جبریل ہوندا رہیا کون ہے دیوالی نے فرمایا مسکین بن کے جبریل ہوندا رہیا عرض کی دیا لکھیا جبریل مسکین ہے اللہ نے فرمایا جبریل نو مسکین نہ سمجھے آج فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ اللہ نے فرمایا جبریل ہو بے جڑا نبی دا مولا تے نبی دا مددگار عرض کی دی کملی والے کیا جبریل مسکین ہے فرمایا نانا 1,24,000 نبیوں دا صحابی ہے عرض کی دیا اللہ کیا جبریل مسکین ہے اللہ نے فرمایا بیت المعمور دا خطیب ہے کیا جبریل تو مسکین ہے کبھی کہ میں تے سارے فرشتیاں دا امام عرض کی دی کملی والے جبریل مسکین کیوں فرما رہے ہو جبریل بلو آواز آوے گی دنیا والے ہو انجھے تے میں 1,24,000 نبیوں دا صحابی انجھے تے میں بیت المعمور دا خطیب آسمانی کتاباں دا عالم تے حافظاں انجھے تے میں فرشتیاں دا سردار تے امام پر جدو نبی دی بیٹی زہرا دا بھایا جے میں جبریل بن کے نہیں آدھا مسکین بن کے دسنا چاہنا محمد دی دے بوئے تے مسکین بن کے ریا جے جو منگو گے محمد دی عطا کر دے وے جو مسکین بن کے منگو رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ بھائی جتھے جبریل بھی مسکین بن کے آوے اتھو آ کے تیرے کھانا لے کے جاوے وازارہ تیرے ہتھاں دیاں پکیاں روٹیاں دا ذکر قرآن چاہ گیا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ میرا ایمان کہتا ہے جبریل جد لنگر لے کے جاندہ ہوئے گا نالے پردہ جاندہ ہوئے گا بڑا لجپال ہے تیرا
گرانا یا رسول اللہ ہن جڑا جڑا نبی دی یاد لنگر تے پالدا اونچا میرے نال ہاتھ کر کے بولے سارے مل کے پڑھیے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول پر تارڑ والے میں پڑھ لیا شعر میرا دل کردہ سے میں پڑھ لیا کلیاں پڑھ لیا ویکھ لو میں پڑھ لینا کلیاں بھی ہیں پر میرا دل کردہ نبی پاک دی بیٹی سیدہ زہرا پاک تے شہزادی کونین دے بوے تے آیا تے خالی تسی بھی نہ جایا جے تے ماں بھی نہیں جانا کیونکہ سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا تے سخیاں دے بوے نو لاج مل دیئے تے اسیں سخیاں دے بوے تے آیا تے کائنات چو سورج دی نگاہ نے محمد تو بعد سیدہ زہرا پاک ورگا سخی ویکھے کوئی نہیں تے سخی دے بوے تے آئیے نا تے مگتے دا کام ہوتا ہے صدا دینا بھائی چوری صاحب دے بوئے تے ایک مگتا کھلوتا ہوئے تسی آکھو گے چور صاحب وڈے سخی نے 2-4 مگتے کھلوتے ہون تے کسی نے اکھنا ہے کو بندہ وڈا ہی سخی ہے تے کو 20-25 مگتے کھلوتے ہون تے پتہ لگ دا کو بہت وڈا سخی ہے تے جتھے 2 جہاں ہی مگتے بن کے کھلوتے ہون وہ بارگاہ کڈی کو وڈے سخی دی ہے تے اسی آیا سخی دے بوئے تے مگتے بن کے تے مگتے دا کام ہوندہ ہے آواز گدا رونق دربار کریم است گدامہ دی آواز جینے دی ہے سخیاں دے بوے دی رونق ہوندی ہے جننے بہتے مگتے انہیاں بہتی آوازاں انہی بہتی رونق اچھا جنہوں لگ دا نا میں جامعہ مسجد حنفیہ گوسیہ چنی بیٹھا رسول پر تارڑ میں نبی پاک دے بوے تے بیٹھا تے میں آیا نبی پاک لو حضور دے دیدار دی خیرات مانگن واسطے او یار ساڑھے بوے تے منگتا ہوئے کہندہ گھر والے تیری خیر ہوئے تیرے کاروبار دی خیر ہوئے نہ دے ہوئے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے بچیاں دی گل آوے دل کردہ کچھ دے ہی دے وہاں تے اللہ فرماندہ میرے تے بچے ہے کوئی نہیں ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدہ ہمیں جو مانگے گا دے دے مانگا ہن کرو ہاتھ کھڑے کھڑے سارے اس طرح نہیں اس طرح کر کے نا انج خیرات جو لانی ہے تو سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا انج کر کے پڑھ لینے صدا بصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا بصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ اللہ توفیق دے میں اسے رمضان شریف چے کدے مدینے جاؤ کدے مسجد نبی چے جا کے افطاری دا سامان ویکھے آج لکھا لوگ ایک ویلے بیٹھ کے افطاری کر دینے میرے برگے منگتے کھلو کے تھے آئی سوچ دے ہوں دینے باؤ مدینے والے ہوں تسی 1500 سال بعد نبی دے پرونے نال اینا پیار کر دے ہوں جدو کملی والا آیا ہوئے گا تو سکنہ کو پیار کیتا ہوئے گا جاؤ جا کے رمضان شریف جا مدینے ویکھو تو ہمیں کہنا پہ جائے گا جتھے ہوندا غریباں دا
گزارا یا رسول اللہ سدا وسدا رب تیرا دوارا یا رسول اللہ کتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، حیدری۔ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ۔ اج میں اس گھرانے چو ایک شخصیت دا ذکر کرن لگا جڑا بڑا ہی لجپال گھرانہ ہے۔ ایک ایک دا ذکر کریے پھر تے بڑی لمبی چوڑی فہرست ہے۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے کہ جدو فاطمہ میرے شک میں اطہر چائینا، آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشک تے عمبر دیاں خوشبوان دیاں رہیاں۔ تائیوں جدو سیدہ زہرہ پاک دنیا تے تشریف لگے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی جو بٹھا کے تے بیٹی دیاں ظلفانو سنگنا، کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دینے تسی سنگ دے ہو۔ سرکار نے فرمایا میری بیٹی دا نام زہرائے، زہرہ جنت دے پھول دی کلی نو کہندے نے، فرمایا میں فاطمہ نو سنگنا میں نو جنت دی خوشبو آن دیئے ہے۔ کیوں نہ خوشبو آوے؟ ایک دن ایک بابا آیا میرے نبی دی بارگاہ بیچتے عرض کردہ یا رسول اللہ صبح بیٹی دی شادی یہ تے کو تحفہ دیو۔ تو آگے بھی روایت میرے کو کئی مرتبہ سنی، نبی پاک نے فرمایا بابا او کھجور دی ٹہنی تے شیشی لکے آ۔ بابا کھجور دی ٹہنی تے شیشی لکے آیا، نبی پاک نے اسے ٹہنی دے نال اپنے بازو مبارک تو پسینے دے قطرہ اتاریا تے شیشی چے بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے آج انہوں اتر نہ لگامی محمد دا پسینہ لگا دے ہیں۔ نوجوان بابا جڑے ویلے نبی کریم دا پسینہ لے کے گیا، او دی بیٹی دلہن بن گیا نے نبی کریم دا پسینہ لگایا، او دا دماد دولہ بن کے آیا نے نبی کریم دا پسینہ لگایا۔ حدیث پاک جی آندا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر ہے۔ علماء فرما دے نے دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی، اگوں جڑی اولاد جم دی رہی اے دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی ہے۔ نوجوانوں رسول پر تاڑا دے رہنے والو، قرب و جوان تو تشریف لکھے آنے والو، اور جنہوں پسینے دا قطرہ میرا نبی بھیج دے بے 1000 سال تک او دی نسل جو محمد دی خوشبو یا بے میں گل او بھی پیا کرنا جنہوں میرے نبی نے فرمایا الفاطمہ بطنات منی، فرمایا فاطمہ ٹکڑائی محمد دا۔ جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیجے 1000 سال تک تے دی نسل جو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی نبی دا ہوئے نہیں بولے سبحان اللہ۔ آل علم حضرات شریف فرمانے میں نے دا کفش بردار 1500 سال دی اسلام دی تاریخ ہے، علماء دا اس بات اتفاق ہے کہ زمین دا او ٹکڑا جدے تے اج نبی پاک دا وجود اطہر ہے، یعنی قبر انور دا او حصہ جڑا نبی پاک دے وجود نال مس ہو رہا ہے، اس زمین دا ٹکڑا جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے تے رسول پر والیو تے حافظ آباد والیو جڑا زمین دا ٹکڑا محمد دے وجود دے نال لگ جائے او تے عرش نالو بھی افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا، میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا، میں تے گل ہی محمد دے ٹکڑے دی پیا کرنا جنہوں میرا نبی فرمائے فاطمہ ٹکڑے محمد دا ہے۔ اما عائشہ صدیقہ ایک دن کہہ لگی ہیں یا رسول اللہ اللہ نے کائنات تے تو ہاڈا تے مثل بنائے کوئی نہیں، تو ہاڈے ورگا کوئی نہیں بنایا، پر حیرت دی جائے کہ فاطمہ جدو بول دیئے تے انج لگ دے جی میں آواز محمد دی، ٹر دیئے تے انج لگ دے جی میں چال محمد دی،
کھاندی پیندی اٹھدی بیٹھدی انج لگدا جویں ادا محمد دی تے یا رسول اللہ تہاڈے ورگا تے رب نے دوسرا نہیں بنایا پر فاطمہ تے ہے ہی تہاڈے ورگی میرے نبی نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے آیا ٹکڑا ہی میرا ہے میں او دی گل چھیڑ بیٹھا جڑا ٹکڑا ہی محمد دا ہے اما خدیجۃ الکبریٰ فرما دیا میں نے اپنے وجود جو مشک تے امبر دیا خوشبو آن دیا جدو زہرہ میرے کو لائی نبی پاک زلفاں سونگ کے فرمایا میں نے ادھے جو جنت دی خوشبو آن دی ہے گودی میں چاہیاں تے میرے نبی نے متھا چومیا پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ جڑی مکے تے مدینہ دی مٹی میرے نبی دے قدم چومے اس مٹی دیاں تے رب قرآن اچھ قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چومے بھائی جدہ متھا ہی نبی چومے او دی شان کون بیان کرے ہو جدہ متھا ہی نبی چومے کونین دے بالی صلی اللہ علیہ وسلم نے نام رکھیا فاطمہ پوچھا گیا یا رسول اللہ فاطمہ نام کیوں رکھیا ہے حضور نے فرمایا فاطمہ فاطمون جو نکلیا فاطمون دا معنی آزاد فرمایا زہر آپ بھی دوزخ تو آزاد ہے جڑا ادھے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لوے اس نام نال نبی کریم نے اینا پیارے ایک دن نبی کریم کو لے کے سرخ رنگ دا کپڑا کسی نے تحفہ پیش کیتا حضور نے فرمایا دے 4 ٹکڑے کرو 4 ٹکڑے کر کے دوپٹے بنائے گئے فرمایا جاؤ مدینے دیاں اونا عورتوں نے دے کے آؤ جنہ دا نام فاطمہ ہے اونا عورتوں نے دے پہلا دوپٹہ ملیا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد نو دوسرا دوپٹہ ملیا نبی کریم دی بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا نو تیسرا دوپٹہ ملیا مولا علی دی بھابی حضرت عقیل دی بیوی فاطمہ نو تے چوتھا دوپٹہ ملیا حضرت امیر حمزہ دی بیٹی فاطمہ بنت امیر حمزہ نو اس نام نال میرے نبی نے نا پیار فرمایا دوپٹے بھی انہوں نے دیکھے آؤ جنہ دا نام فاطمہ ہے گرامی قدر حضرات میرے نبی نے بیٹی دا نام فاطمہ رکھیا اچھا جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والا باپ محمد ہوئے کیسی تربیت اسے بیٹی دی ہوئی ہوئے گی ایک واقعہ بچپن دا سنو ایک جبانی دا تھے ایک بس میں وصال پاک سنانا تھے تقریر مکمل ہو جانے تربیت اتنی حسین کی دی گئی کہ سیدہ پاک دا بچپن مبارک تھے آپ دے بچپن قریش دے خاندان چکے شادی آگئی عورتاں آکے اما خدیجۃ الکبریٰ نو کہنے لگیاں صبح ساڑی بیٹی دی شادی گئے تے اپنی بیٹی نو لے کے آیا جائے اکا دے غور کیتا شادی دا کارڈ آوے نا تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے شادی دا دن آئے تے سیدہ زہرا پاک اپنی امی جان دی گود جا کے بیٹھ گئی عرض کی تھی امی جی اسا شادی تے نہیں جانا سیدہ اما خدیجہ نے فرمایا بیٹی اسا نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اس انکار دے پیچھے ایک وجہ ہے او خدیجۃ الکبریٰ جڑی کدے مکے دی تے عرب دی ملکہ کہلاندی سی ملکہ عرب اتنی دولت کہ سارے امیران دی دولت ایک پلڑے چتے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا میرے نبی نے شادی تے نوجوانوں شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے میرے نبی دے قدم اچ رکھ دیتی سیرت نگار فرماتے نے اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف نبی پاک بیٹھے تھے ایک طرف اما خدیجہ بیٹھیاں فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہے شادی دی پہلے رات اپنی زندگی دی ساری دولت نبی دے قدماں چ رکھ دیتی نہ لیردہ پیاں کر دیاں میں سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں حور اوقات نہیں میری ادھی رات لے خدیجہ نے دولت نبی دے قدماں چ رکھی
نوجوانوں میرے نبی دیاں میریاں تو صدقے جاواں کملی والے نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی اما خدیجہ نے بھی نہیں آکھیا تے سنیا میں کما دیاں زندگی لگائی ہے تو ونڈ دیاں رات بھی نہیں لگائی عرض کی دی بس سب کچھ یار حوالے تیرے نوجوانوں اج گھر چ فقیری آ گئی اج گھر وچ فقیری آ گئی بیٹی ماں نو پوچھ دیا ماں شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی میں کدے مکے دی ملکہ رہی ہاں اج گھر فقیری آ گئی ہے تے اسی نہ شریکاں دے گھر ٹر گئے انہاں نے بیبیاں نے مینے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے فاطمہ نے زیور بھی نہیں پہنے بیٹی ایسا نہیں جانا نہ شریکہ نے مینے مارنے نے بیٹی نے اپنی ماں دے گلے تے باواں پائیاں اس ویلے بیٹی نے جملہ بولے جیڑا قیامت تک دی ہر بیٹی دے متھے دا جھومر بن گیا سیدہ کہن لگی امی آؤ شادی تے چلنے اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا کیا تربیت باپ نے تے ماں نے کی تھی بیٹی ماں نو کہہ رہی امی ابو فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا آج جو بیٹیاں جڑی اسلام آباد تے لاہور دی سڑکاں تے نعرہ لگا دیا کہہ دیا عورت مارچ کرنا آئیاں میرا جسم میری مرضی انہاں بیٹیاں واسطے اس بیٹی دا پیغام ویکھ بیٹی پیغام دیتا کہ نا میرے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے اے پرانا زمانہ سی نا جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے پوچھو مائیاں چرخے کت دیا سن تے مائی دا چرخہ خراب ہو جانا نا تے انہیں گمانڈر نو کہنا ذرا 2-4 دن اپنا چرخہ ادھارا دیویں میں پونیاں کت کے بازار بیچنیاں تے ویلا تھوڑا رہ گیا ہے تے میرا چرخہ خراب ہو گیا انہیں چرخہ ادھار دینا 2-4-5 دن چرخہ رکھ کے نا تے اس چرخے نا پونیاں کت لینیاں تے پونیاں بازار چویچ کے پیسے کما لینے تے گمانڈر نے کہنا بی بی ہن میرا چرخہ واپس کر دے ادھار لیا سی نا وہ چرخہ واپس کر دینا پونیاں کتیاں اپنیاں تے چرخہ مالکاں دا تیرا جسم تے میرے جسم دا جڑا چرخہ ہے نا اے رب نے تینوں میں ادھارا دیتا ہے عملہ دیاں پونیاں کتن واسطے اس چرخے نہ جڑیاں پونیاں کتنیاں او ہو گئی کمائی تے چرخہ ادھار مالکان دیتا ہے مالکان واپس لینا ہے تے سائیاں جمیں دیتا ہے اوہیں لینا ہے اوہیں لینا ہے پتہ لگیا نہ چرخہ ساڑا تے نہ مرضی ساڑی اے جسم دا چرخہ بھی مالکان دا تے مرضی بھی اے جسم تیرا میرا نہیں اے مالکان دا ہے انہاں دیتا ہے عملان دیاں پونیاں کتن واسطے اس جسم نہ کو روزے کوئی نماز کوئی حج کوئی زکاة کوئی عمل کما کے آمی میری ملت نوجوانوں اے پیغام دیتا رسول اللہ دی بیٹی نے نہ جسم تیرا دے نہ مرضی تیری حیا رکھ میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا کیا تربیت کی تھی ماں تے باپ نے ایک دن نبی کریم علیہ السلام صحابہ نے بٹھا کے فرمایا صحابہ ایک سوال دا جواب دے دیو جی یا رسول اللہ استاد دی مرضی ہوندی ہے سوال کر کے جواب لوے یا آپ ہی جواب دے دیوے تعلیم دے 3 طریقے نے یا تے استاد سوال کرے تے شاگرد جواب دے یا شاگرد سوال کرے تے استاد جواب دے تے یا ڈیبیٹ کرو رل کے تے آپس ایک دوسرے نہ سوال کرو
استاد سن کے اصلاح کر دے، تین ہی طریقے تعلیم دے. نبی پاک تینوں طریقے نہ صحابہ نو پڑھان دے سن. سوال کیتا، فرما صحابہ عورت علی سب تو اچھی بات کیڑی ہے؟ کسے کوئی جواب دیتا، میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی فرما دے میں محفل چ بیٹھا تے مینوں خیال آیا جدوں سوال محمد ہووے تے جواب فاطمہ ہوندا ہے. مولا علی اٹھ کے نا پچھو دوڑے تے جا کے گھر جا کے نا تے فرمان لگے فاطمہ توڑے بابا جان نے پوچھا سوال تے کسی نو جواب نہیں آ رہا. فرمایا حضور سوال کیے؟ آکھیا نبی کریم نے پوچھا عورت علی سارے تو چنگی گل کیڑی ہے؟ سیدہ پاک نے سوچیا نہیں پر جستا جواب دیتا. فرما دیا میرے سرتاج ہور کیڑی چنگی گل ہے؟ عورت علی سارے تو چنگی گل ہے او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے. مولا علی جواب سن کے آگے محفل وچ آ کے اٹھ کے عرض کی یا رسول اللہ جواب میں دیواں؟ نبی پاک نے فرمایا جی دیو. عرض کی یا رسول اللہ عورت علی سارے تو چنگی گل اے او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے. مسکرا کے میرے کریم آقا نے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ مینوں فاطمہ دی خوشبو پئی آندی ہے. آئے جدا جواب تے او دے وے جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے جنہوں پالیا مصطفیٰ نے ہوئے. پتہ لگیا تربیت ہی ایسی کیتی، ماں تے باپ نے بیڑے چ تربیت ایسی کیتی. کیا سیدہ دا بچپن گزریا گودی اماں خدیجہ دی تربیت مصطفیٰ کر رہے. پر بیٹی اس ماں دی سی نا جنہیں شادی دی رات پہلی رات ہی ساری دولت اے عید آنی ہے نا. تساں دیکھے کہ جڑیاں بیبیاں ساڑھے گھراں چنے ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے بھی نہ تے آخر تے پتہ کی کہندیاں جدو دی آئیاں نا تیرے گھر اگے تو انہوں پتہ ہی ہے ساری زندگی شوہر دی کمائی کھا کے نام نہیں کرنا تے پیکیاں تو آ جانا 2000 روپے عید تے انہوں مجال ہے کسے دی کوئی ہاتھ لگا دے. پورے محلے دیاں بیبیاں نو دسنا ہے ابا جی بہشتے نے پچھلے سال 2000 ہی روپے جی سی پر شوہر دی کمائی دا نام نہیں کرنا. پر ان عورتہ واسطے اس عورت دا کردار ویکھ جنہیں اپنی نہیں اپنے باپ دادے دی کمائی دولت بھی شادی دی پہلی رات مصطفیٰ کریم دے قدمہ چ رکھی تے آکھیا سب کچھ یار حوالے تیرے. تے میرے نبی دی بھی امیری ویکھ سونے بھی کول نہیں رکھیا سونے بھی سارا غریباں چی وڑ دیتا ہے. اس ماں دی بیٹی سی گھر چ فقیری دیکھی بچپن ایسا دیکھیا کہ نبی کریم نے اعلان نبوت نواں کیتا تے لوگ پتھر مار دے. سرکار دا خون بہندا ہے تے میرے نبی گھر آندے نا تے اما خدیجہ صاف کر دیاں تے نالے تسلی دے دیاں. پر جدو ماں میں ٹر گئی نا تے بہنہ دی شادی ہو گئی تے 3 بہنہ دی شادی تے سیدہ زہرا پاک گھر وچ ہونیاں بچپن تے ابو جی نے جدو پتھر کھا کے گھر آنا نا تے بیٹی کپڑے نو جلا کے نبی پاک دے زخمہ تے رکھ دیئے تے نالے پٹی کر دیئے تے نالے گودی چ بیٹھ کے رو کے ایک دن کیا ابو جی اجازت ہوگے تے ماں اللہ نو پوچھنا لما لوگ میرے ابو نو کیوں مار دے. اس ویلے نبی کریم نے بیٹی نو سینے لا کے فرمایا نا فاطمہ تو رب نہ شکوا نہ کری. فرمایا بیٹی انہاں لوگاں نے رب کو دنیا خرید لی ہے تیرے بابا نے رب کو آخرت خرید لی ہے. میری ملت دے نوجوانوں ایک دن ابو جال نے سیدہ زہرا پاک نو بچپن چ منہ تے تھپڑ مار دیتا. سیدہ زہرا پاک روندیاں آ کے ابو دی کھود وچ بیٹھ گئی. میرے کریم کو فاطمہ روندی تے نہیں نہ ویکھی جاندی او تیاں روندیاں نہیں ویکھیاں جاندیاں باپ کو. میرے آقا علیہ السلام نے متھا چوم کے فرما فاطمہ بیٹی کیوں رو رہی؟ عرض کی تھی بابا میں نے ابو جان نے تھپڑ مارے. نبی کریم تو برداشت نہ ہویا. نبی کریم اٹھا کے نا ابو سفیان دے گھر لے گئے. اجے کلمہ نہیں پڑھے ابو سفیان نے پر گھر لے گئے. حضور نے فرمایا تیری میری دشمنی مذہبی تے دینی دشمنی ہے پر ہے تے برادری نا. حضور نے فرمایا ویخ ابو جال نو جا کے کہہ کے چودھری بنیا پھر دے پر انہیں آج بیٹی تے ہاتھ اٹھایا ہے. ابو سفیان کو برداشت نہ ہویا. سیدہ زہرا پاک نو نہ لیا تے ابو جال دے گھر دروازہ کھڑکایا. ابو جال باہر آیا تے آپ نے فرمایا لعنت تیرے چہرے تے اوہ تو
انہوں بیٹی نو پیا مارنا، چودھری بنیا پھرنا ہے، بدلے لینے مردہ نہ لڑائی کر، بیٹیاں نو مارنا ہے۔ ابو جہل نو شرمندہ کر کے فرما دے فاطمہ مارے دے منہ تے تھپڑ۔ اس بیٹی دی تربیت ویکھ سیدہ زہرا پاک نے ہاتھ نہیں اٹھایا، حضرت ابو سفیان نے ہاتھ پکڑ کے زور نہ تھپڑ ماریا فاطمہ تو زہرا دا، تھپڑ ماریا ابو جہل دے چہرے تے۔ سیدہ مسکران دیاں گھر آ گئیاں، آ کے بابا دی گوچ بیٹھیاں نا، تے نبی پاک نے فرمایا بیٹی کی ہویا؟ عرض کی تھی یا رسول اللہ اج میں راضی ہو گئیاں۔ حضرت ابو سفیان نے اس طرح بدلہ لیا ہے، نبی پاک دیاں اکھاں چ اتھرو، تے میرے نبی رو کے آسمان وال ویکھیا اللہم لا تنسى حال ابی سفیان، عرض کی تھی یا اللہ ابو سفیان نو بھلی نا۔ آئے آئے ابو سفیان نو بھلی نا۔ نوجوانوں ساری زندگی ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا، پر جس دن مکہ فتح ہویا نا تے حضرت ابو سفیان نے میری نبی دیاں عظمتاں ویکھیاں تے قدم پھڑ کے عرض کیتی اج کلمہ پڑھا سونیا۔ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں جدو ابو سفیان نے کلمہ پڑھیا تو میں نبی پاک دی او دعا یاد آئی، جدو حضور نے آسمان وال ویکھ کے آکھیا سی یا اللہ ابو سفیان نو بھلی نا۔ عبداللہ بن عباس فرماتے ہیں میں اس دن خیال آیا جڑا سیدہ زہرا پاک نال پیار کرے نہ کملی والا بھولدا ہے نہ او خدا بھولدا، میرا پیار رسول اللہ دی بیٹی نال کرے، نہ کملی والا بھولدا تے نہ رب بھولدا۔ پر گل تے مکی نہیں۔ ایک دن نبی کریم علیہ السلام نماز پڑھے سجدے چ گئے تھے، ابو جہل تو دی ساری پارٹی عتبہ عتیبہ شہبہ ابو جہل ابو لہب اخنس بن شریک امیہ بن خلف سارے چودھری او کعبے دے بیڑے چ بیٹھے۔ ابو جہل بڑا کمینہ انسان تھی، کہنے لگا کچھ شرارت کریے۔ ایک نوجوان کہنے لگا او اونٹ دی اوجڑی پئی ہے تے اجازت دیو تے سارے چوک کے محمد دے اوتے رکھ دئیے۔ اونٹ دی اوجڑی پکڑی کئی من دی لیا کے سارے گسیڑ کے میرے نبی سجدے تے حضور تے رکھ دیتی۔ نبی پاک سجدے سارے مسکرا رہے، کسے دوڑ کے جا کے دروازہ کھڑکایا تو سیدہ زہرا پاک دا بچپن تے کسے آکھیا تیرے ابو سجدے چنے تے کافرہ اوجڑی سٹ دیتی۔ سیدہ زہرا پاک پردہ کر کے رو دیاں حرم کعبہ چاہیاں، نالے اوجڑی اٹھا دیاں تے نالے رو کے کعبے بل ویکھ کے کہندیاں ربا انہاں نو بھلی نا، انہاں میرے بابا نہ لنج کی تے انہاں نو بھلی نا۔ اجری اتار کے نبی پاک نے اٹھا کے بیٹی نو تے گھر لے گئے۔ جدو میدان بدر آیا نا تے بدر دی جنگ اسلام تے کفر دی پہلی جنگ سے رمضان شریف دے مہینے چ جدو ہوئی، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے رب کعبہ دی قسم ہے انہاں 7 کافراں دے سرداراں نو کتے دی موت مردہ میں آپ ویکھیا تے صحابہ نے گسیڑ کے انہاں نو کتے دی طرح کنویں چ جدو بدر دے سٹیا۔ میں نے اس دن پھر یاد آیا جڑا زہرا نال پیار کرے نہ رب انہاں نو بھولدا، جڑا زہرا نال دشمنی کرے رب انہاں نو بھی نہیں بھولدا، نہیں رب بھولدا۔ جڑا سیدہ زہرا پاک دے بھولیا نہیں بھولے جاتے، ایڈی لاڈلی ہے نبی پاک دی تے خدا دے۔ تائیوں صحیح سردار نے اکھیا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اے سنگھار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، اور بیٹے شہید پاپ نبی پھر آپ طیبہ، اے بیٹے شہید پاپ نبی پھر آپ طیبہ، او جنت دی حکمران پہ سالار فاطمہ، اے سالار فاطمہ، او جنت دی حکمران پہ سالار فاطمہ،
صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندا سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے اکھیاں جھکالو اپنی اپنی جولیاں پھیلا کے نبی کریم دے بوئے دا تصور کر کے سارے میرے نال پڑھو سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے جے کدے تیرے پاپا دیاں بیڑیاں میرے پیروں چ نہیں ہوندیاں تے لوکی کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری زندہ اقبال نے فرمایا سیدہ میرا جی کر دے میں تیری تربت انور دا طواف کروں پر جس شریعت دیاں بیڑیاں پینا چناؤ دیاں یہ شریعت اجازت دے فرماتے نے سیدہ توڑی تے شان نہیں ہے میرا دل کر دے میں توڑی قبر دا طواف کرا پر شریعت اجازت نہیں دے ایک دن ماشا صدیقہ تے حضرت سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھی بھئی اما عائشہ صدیقہ ہین سو تیلی پر ہین تے ماں اور یاد رکھیو حضرت اما عائشہ صدیقہ دی عمر مبارک بھی ظاہری طور تے حضرت سیدہ فاطمہ تو زہرا نلو چھوٹی سن عمر چ بھی چھوٹی سن مگر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں تے اچھا چودھری دی بیٹی ہوئے نا تے انہوں ناز ہوندا میں چودھری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ناز آیا تے آپ اما عائشہ نو فرمان لگی ہیں اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ کدی میرا مقابلہ نہیں کر سکتیاں اما عائشہ فرمان لگی ہیں فاطمہ بیٹی کیوں فرمایا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی مقتدی دی بیٹی تے میں امام الانبیاء دی بیٹی تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن آپ اگو فرما لگی ہیں فاطمہ میرا توڑا دا مقابلہ تسی امام الانبیاء دی بیٹی میں مقتدی دی تسی آقا دی میں غلام دی تسی کملی والے دی بیٹی میں ابو بکر صدیق دی بیٹی پر اے دنیا دیاں گلاں نے قیامت دے دن لگ پتہ نہیں جانا جدو جنت جو تساں علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تساں علی نال جانا تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے نا سیدہ فاطمہ پریشان ہو گئیاں تے آپ چپ جیاں کر گئیاں نوجوان اما عائشہ نے دیکھیا فاطمہ پریشان ہے اما عائشہ اپنی جگہ تے اٹھ کے آ کے نبی دی بیٹی دا متھا چومیاں سر سینے نلا کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں جتے تیرا مقام ہے میں راتی اٹھ کے سجدے چ دعاواں کرنیاں یا اللہ مینوں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا راتاں اٹھ کے دعا کرنیاں
یا اللہ مینوں عائشہ نہ بنا دا مینوں فاطمہ دے سر دا وال بنا دے جتھے اما عائشہ تمنا کرن میں کدے زہرا تیرے سر دا وال ہی ہو جاواں اس بیٹی او دیاں کیا شان وہ عظمت تے ایک ہووے تے او نہیں ماں تے جدہ ابو رحمت للعالمین ہوئے شوہر جنت دا سردار ہوئے پتر سیدہ شباب اہل الجنہ جنت دے نوجوانہ دے سردار ہوئے آپ سیدت النساء العالمین سارے عالمین دی عورتوں دی سردار ہوئے میں نے سچی دا سا مرتبہ تے ایک ہوئے تے نہیں مانتے جڑے ویڑے چا سارے جنت دے مالک ہوئے وہ دیکھو ایسے مرتبے تے مقام ہے نا میری ملت دے نوجوانوں میں کیڑا کیڑا رنگ دے ماں حضرت عمر فاروق فرماتے ہیں کہ دن میں نبی پاک دی بارگاہ چ بیٹھا اچانک رسول اللہ دی بیٹی سیدہ زہرا پاک نہ پردہ کر کے تشریف لے آئی نبی پاک اٹھ کے کھڑے ہو جاندے سن آج کوئی باپ اپنی بیٹی نہ پیار کرے تے حیرت دی جا نہیں کیونکہ باپ ہون بیٹیاں نہ پیار کر دے پر جدو لوگ اپنی بیٹیاں دفن کر دے سن زندہ ہی اس دور چ مصطفیٰ دی تھی ہوندی ہے کملی والا اٹھ کے کھڑا ہو جاتا ہے اس دور چ جدو بیٹیاں زندہ دفن کیتیاں جا رہی حضور اٹھ کے بیٹی نو متھا چومیا تے بیٹی بابا دا ہاتھ چومیا حضرت عمر فاروق فرماتے ہیں میں حیران رہ گیا کہ اسی کہندے سا فدا کا امی و ابی یا رسول اللہ تو ہاڑے تو ساڑے ماں پہ قربان ہو جان پر بیٹی نو سینے لا کے نبی پاک نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ میرے نبی نے فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان جنہوں میرا نبی فرمایا فاطمہ تیرے تو میرے ماں پہ قربان ہو جان کیا شان میری ملت دے نوجوانوں ایک دن جبریل امین علیہ السلام میرے نبی دی بارگاہ ایک وحی لے کے آئے جی میں جدو سیدہ زہرا پاک جوان ہوئی ہیں نا توجہ ہے نا میرے بارے تھکے تے نہیں میں چوری صاحب نو ہدیہ تبریک پیش کرنا سال چ ایک محفل ملا شریف دی کر دینے او ہو جاندی نبی پاک دی بارگاہ چ حاضری ایک محفل لینا شروع کیتی ہے بیکھو نا سیدہ زہرا پاک دے نام دی اے ہوگی نبی پاک دی آل اطہار دی بارگاہ دی حاضری ایک کران دینے حق چار یار کانفرنس نبی پاک دے یاراں تے صحاب دی بارگاہ دی حاضری تھلے اشتہار تے لکھیا پہلا کی ہوندا جماعت اہل سنت پاکستان پتہ لگیا سنی او ہوندا نبی دا بھی ذکر کردا ہے نبی دی آل دا بھی ذکر کردا ہے نبی دے صحاب دا ذکر اے جی عقیدہ سنی سارے ساڈے نے نا اسی اپنے انو بیگانے انو کیوں دئیے حضور دا بھی ذکر اساں کرنا ہے حضور دی آل دا بھی اساں کرنا ہے یاران دا بھی ذکر تے ولیاں دا بھی اساں کرنا ہے آئی عقیدہ اہل سنت میں نے پیغام ملے حضرت فرما رہے نے کہ دل کردہ سیدہ زہرا پاک دی تے مولا علی دی شادی سناؤ سناواں جی آکھو سبحان اللہ تسی بولے نہیں تے سنا میں دینی سی ہجرت کر کے میرے آقا علیہ السلام جدو مدینہ طیبہ آئے چند دن بعد سیدہ پاک بھی مکہ تو مدینہ نبی پاک دے پچھے تشریف لے آئیں سیدہ پاک جدو جوان ہوئیاں تے مولا علی بھی جوان ہو گئے نبی کریم علیہ السلام نے بڑیوں نے رشتے بھیجے سیدہ زہرا پاک دا حضرت ابو بکر صدیق نے بھی پیغام بھیجا مولا عمر پاک نے بھی بھیجا مگر نبی پاک چھپ رہے ایک دن دو یارہ نے مولا علی نو گلی چ ملے تھے آپ نے فرمایا نبی پاک دی بیٹی بھی جوان ہے علی تو بھی جوان ہے اساں بھی پیغام رشتے دا بھیجے ہے تے حضور چھپ رہے نے تے انج لگدا جویں نبی پاک نو کسے ہور دی اڈی کے تے علی تو بھی پوچھ لے یار سانا کہنے لگے علی تو بھی رشتہ پوچھ مولا علی فرمان لگے پوچھتے لواں پر میں بچپن تو نبی پاک دے گھارے چ پلیاں سرکار نے مینوں پتر سمجھ کے پالے آئے تے میری تے اتنی جرت نہیں نا نبی پاک نے گل کراں تے میں نو حیا مانے میں اپنے فرق تو یارا حوصلہ بدھایا کیا تو جاؤ تے صحیح مولا علی ٹورے ٹورے آ کے نبی پاک دیو محفلے چ پیچھے آ کے بیٹھ گئے تے گھٹنے تے سر تے روئی جا رہے کدے کدے نگاہ اٹھا کے رخ مصطفیٰ وال ویکھ لیندے نے پھر روندے نے پھر کدے حضور وال ویکھدے نے روندے نے ہن ادھر بھی کملی والے مزاج شناس بیٹھے سن میرے نبی انج ویکھ کے نہ فرمایا تے ادھر آنا مولا علی آ کے سامنے بیٹھ کے اے اس طرح کر کے نبی پاک دوواں ید اللہ والے ہتھاں وچ اے اس طرح کر کے بڑی شفقت نال مولا علی دا چہرہ پکڑ کے نا تے حضور فرمایا روندا کیوں
اچھا روندے نو آکھے نا چل چپ کر جا تو سب دیکھو اور روندا ہے کیونکہ انہوں پتا ہوندہ کوئی چپ کران والا تسلی دین مولا علی نے حضور نے فرمایا کیوں رونا مولا علی تے چیخ مار کے رو پے تے کہنے لگے سونے دساں تے انہوں جنہوں پتا کوئی نہیں دساں تے انہوں جنہوں یہ آنکھوں تے پیرے باؤ نے جے فرمایا دل دریا سمندروں ڈوگے کون دلا دیا جانے ہوا بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بن جے مہانے ہوں 14 طبقہ اے دلے دے اندر رب تمبو وانگن دانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھان عرض کی تھی کملی والا دساں تے انہوں جنہوں پتا کوئی نہیں تو تیوں میں جڑا دل دی رمز پچھانے کون ہے دیوالی نے فرمایا علی انج لگ دائے اپنے تے فاطمہ تے رشتے چے الجھے آئے مولا علی چی خمار کے روپے عرض کی تھی کملی والے آئے یا ماں رشتے پوچھ دیاں یا باپ پوچھ دین میری امی بھی کوئی نہیں ابو بھی کوئی نہیں سنے میرا ہویا جو کوئی نہ نبی کریم نے پڑھ کے سینے لا لے آؤ فرمایا علی انج نہ کیا تیرا کوئی نہیں فرمایا تم میرا جو ہو گیا ہے فرمایا جا علی تیاری کر محمد نے تینوں رشتہ دے دیتا فرمایا جا علی محمد نے تینوں زہرہ دا رشتہ دیتا فرمایا تو ہن پوچھنا ہے تو پہلے جبریل آئے سن تے جبریل آ کے میں نے عرض کی تھی کملی والے اللہ فرماندہ علی تے زہرہ دا نکاح عرشاں تے ہو گیا ہے فرشاں تے بھی کر دو آئے آئے اے او نکاح جڑا فرشاں تے بعد چ پڑھیا گیا عرش تے پہلے پڑھیا گیا میرے کریم نے فرمایا جا علی تینوں محمد نے اپنی دھی دا رشتہ دیتا کائنات دی بہترین عورت دا نکاح کائنات دے بہترین مرد نال پر اگلی گل سن اے میرے نبی نے فرمایا فاطمہ تیرے نال میں او دا نکاح کرن لگا جڑا کائنات وچ مصطفیٰ نو سب تو زیادہ پیار ہے اور کیسی گل ہے جدو نبی پاک نے پوچھا کسی نے پوچھا نا سیدہ زہرا پاک نو نبی پاک نو سب تو زیادہ پیار کدے نال سی تے آپ نے فرمانا حضرت عائشہ صدیقہ تے انہاں دے ابو دے نال تے جدو حضرت ابو بکر صدیق تے عائشہ نو پوچھنا نبی پاک نو سب تو زیادہ پیار کدے نال سی تے انہاں نے کہنا فاطمہ تے انہاں دے شوہر علی دے نال میرے نبی دی نا پیار تے محبتاں دی تقسیم دیکھو رشتہ دے کے نبی پاک نے فرمایا علی جی یا رسول اللہ فرمایا کوئی حق مہر بھی دینا ہے تے ولیمہ بھی کرنا ہے تے تیرے کل کو پیسے ہیں اچھا ایک سبق دی گل عرض کرا اساں جدو بیٹی تے بہن دا رشتہ کرنا ہوئے نا تے رشتہ کرن تو پہلے اسی پوچھنا تواڈے کول کوٹھیاں کنیاں تے کاراں ہے نا اسی پہلے پوچھنا کائنات دی بہترین عورت دا رشتہ نبی نے پہلے دیتا پیسے بعد وچ پوچھو بعد وچ پوچھا پہلے رشتہ دے کے بعد وچ پوچھا لی تیرے کول کو پیسے ہیں میرے نبی نے دسیا جدو بیٹیاں تے بہناں دے رشتے کرو دولتاں تے مال نہ ویکھیا کرو محمد دا رنگ کنا کو چڑھیا ہے جڑا اللہ رسول دا وفادار نہیں ہو تیری بیٹی تے بہن دا وفادار کیویں ہو سکدا مولا علی نے بھی اگو عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ میرے جڑا فقیر ہی کوئی نہیں میرے کل کچھ نہیں یا رسول اللہ میرے کل پوری کائنات کل کائنات 3 چیزیں ایک تلوار ایک گھوڑا ایک زرہ آئے میرے کو 3 چیزیں کیونکہ ہر ویلے تے جنگ تے جہاد تے رہندے سن نبی کریم نے فرمایا علی تلوار تے گھوڑا مجاہد دی نشانی ہے تیرے ورگا مجاہد کو نہیں تے زیرہ تو کی کرنی ہے تو رب دا شیر ہے
زرا بیچ دے زرا مجاہد جدو جاندے سن نا جہاد تے لوہے دا لباس پہندے سن سینے تے لوہا کنڈ تے لوہا سر تے لوہے دا خود ٹوپی انہوں زرا کیا جاندا سی میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ مولا علی دے زرا دے سینے تے لوہا لگا سی تے کنڈ تے کپڑا لگیا سی کسی ایک دن پوچھیا علی تیری زرا نام مکمل ہے فرما کہ میں آخے کنڈ تے لوہے دی جگہ کپڑا لگیا ہے آپ نے فرمایا میں نے کنڈ تے لوہے دی کدے لوڑ ہی نہیں پئی حضور کیوں فرمایا کدے کنڈ کیتی نہیں کدے کنڈ کیتی نہیں انجھے رسول پر تارڑ والے جے اگلی گال کران تے رب کعبہ دی قسم انجھے دسیا جنا کسے نو جنہوں لوڑ زرا دی نہیں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں ایک دن مولا علی تے سیدہ زہرا پاک کٹھے گھر چ بیٹھے تھے اچانک حضرت بلال حبشی دی گلی چ آواز آئی مجاہدین جلدی آؤ نبی پاک فرمانے جنگ تے جانا جلدی آؤ جلدی وہ جلدی لفظ سنے تے مولا علی نے نہ لین مبارک جتی مبارک پہنی تے ٹور پہ دروازے وال سیدہ آواز دے کہ کدی حضور کتھے چلے ہو فرمایا تواڈے بابا جان دا پیغام ملا مجاہدو جلدی آؤ فرما دیا تلوار تے لا جو جنگ تے چلے ہو مڑ کے فرمایا نہیں حضور نے فرمایا جلدی آؤ آپے اوتھے ہی کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتام آ گئے لوڑوں نے تلوار دی بھی کوئی نہیں نبی کریم علیہ السلام نے فرمایا جا علی زرا بیچیا تینوں کیڑی زرا دی لوڑے مولا علی مدینہ دی منڈی وچ گئے زرا بیچن واسطے اگو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے پیان دے پوچھا کتھے اج تسی بازار کدھر مولا علی نے فرمایا مبارک ہوئے نبی پاک دی دو بیٹیاں یکے بعد دیگر تہاڈے گھر آئیاں تے ہن فاطمہ میرے گھر آونی ہے تے اللہ دے رسول نے مینوں رشتہ دے دیتا ہے تے اسی ہن نہ ہم زلف بھی ہو گئے ہاں میں نہ اپنی زرہ بیچن آیا آج میری شادی ہے تے میں زرہ بیچن آیا حضرت عثمان غنی فرما دے نے منو بیچ دیو 480 درہم چ سودا ہو گیا حضرت مولا علی نے زرہ حضرت عثمان غنی نو دیتی 480 درہم لے تے اج چند قدم ٹرے تے حضرت عثمان غنی آواز دے کے فرما دے علی مڑ کے فرمایا جی سرکار فرمایا اے زرہ بھی لے جا حضرت عثمان غنی فرمان لگے حضور زرہ بھی لے جو مولا علی مڑ کے فرمان رہے جدو خرید لی تے واپس کیوں کر دے ہو آپ نے فرمایا تو میرا یار نہیں تے تیری جانج تے جانا تے اتھے بھی تے نہیں اترا دینا تو بدے زرہ ہی لے جا آج حق چار یار کیویں یار رشتہ نبی دی بیٹی زہرا تے علی دا تے رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا تے شادی دے پیسے عثمان غنی نے دیتے اینو کہندے نے حق چار یار مولا علی جدو پیسے لے کے آئے تے نبی پاک دے سامنے رکھے حضور نے فرمایا ابو بکر جی یا رسول اللہ بلال جی یا رسول اللہ ابو بکر صدیق تے حضرت بلال حبشی نے پیسے دے کے فرمایا جاؤ محمد دی دھی دا جہیز خرید کے لے آؤ جہیز بھی حضرت ابو بکر صدیق تے حضرت بلال حبشی نے خریدیا سامان سارا شادی دے انتظام انہاں دونوں کیتا نوجوان پھر حضرت مولا علی المرتضیٰ دولہ بن گئے سیدہ زہرا پاک دلہن بن گئیوں مولا علی دی برات مدینہ دی گلی چ جا رہی دولہ علی ہے دلہن زہرا ہے ابو بکر براتی ہے عمر براتی عثمان براتی بلال براتی طلحہ براتی زبیر براتی ابو ہریرہ براتی نے کوڑی والوں نے منڈے والوں نے نوجوان برات مسجد نبی دے اندر آ گئی برات بھنگڑے پاندی نہیں آئی نبی تے درود پڑھ دی آئی برات مرج حال چ نہیں گئی مسجد نبی دے اندر گئی نکاح پڑھانے والا کسے مسجد دا امام نہیں نبیاں دا امام ہے پتہ لگیا جدو نات خان انج دایو بے نکاح خان انج دایو بے دلہا انج دایو بے دلہن انج دیا بے براتی انج دیان میرج حال مسجد نبوی بے اولادہ حسن حسین جم دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری جدو شادیاں ایڈیاں پاکیزہ ہوں نا پھر اولاداں بھی پاکیزہ ہوتی ہے میری ملت دے نوجوانوں تے جی مہندی تے نبی پاک دی شریعت دیا دھجیاں اڑائیاں جان پھر تو انہوں پتا ہونا شادیاں دا انجام طلاق ہوندہ ساری زندگی سلوک نہیں ہوندہ
کاش میری ملت دا نوجوان اپنے ابو نو آکھے ابو جی میں شادی ادو کرانی ہے جدو میری مہندی تے کملی والے دا میلاد ہوئے گا. پھر ویکھی تیری آن والیاں نسل تک نبی دے میلاد دے چرچے ہو دے, نبی دے میلاد دی برکت ہو دی. اپنی نمی زندگی دا آغاز کرو تے چنگے کام نہ کریا کرو تاکہ اگلیاں نسلیں تک برکتاں جاواں. نکاح پڑھیا, رخصتی نہیں ہوئی, 6 مہینے رخصتی نہیں کی تھی نبی پاک نے. 6 مہینے گزرے نہ تھی. ایک دن مولا علی تے آپ دے چھوٹے بھائی حضرت عقیل مدینہ دی گلی چ جا رہے تے ادھر حضرت ام ایمن او میرے نبی نو پالن والی او حبشہ نورہ جنہیں نبی پاک نو بچپن تو پالے سی جڑی آؤندی تے نبی اٹھ کے کھلوندے نے فرماندے نے امی بعد امی, میری ماں دے بعد میری ماں آئی ہے. حضرت عقیل حضرت ام ایمن نو کہہ لگے اماں جی ساڑھے گھر بی بی کوئی نہیں تے جرت بھی نہیں نبی پاک نو عرض کریے تے جے اجازت ہوئے تے تسی ساڑھی سفارش کرو نبی پاک ساڑھی بھابی فاطمہ نو ساڑھے گھر بھیج دینا. ام ایمن فرما دیا میں گل کرنی ہے. ٹوڑیاں ٹوڑیاں نبی پاک کو لائیاں آ کے عرض کر دیا یا رسول اللہ میرا اپنا ویسے ارادہ اے بے کہ ہن فاطمہ دے گھر نہ بھیج دئیے. وہ بھی نبی پاک سن سمجھ گئے. حضور نے فرمایا اماں جی جاؤ مدینے دی عورتاں نو کہو فاطمہ نو تیار کرو, فاطمہ آج ہی اپنے گھر جاوے گی. مولا علی نو پیغام بھیجا علی آجو. مولا علی دوبارہ دولہ بن کے آئی. اما عائشہ فرما دیا میں ساری زندگی مدینے گزاری, فرما دیا ساری زندگی مدینہ طیبہ چیڑی سونی میں شادی نہیں ویکھی جڑی سونی شادی محمد نے فاطمہ دے کی تھی. مولا علی دولہ بن کے دوبارہ آگے نبی پاک نو پیغام ملیا یا رسول اللہ آجو بیٹی تیار ہے. سرکار حجرے چاہے مدینہ دیاں ساری عورتاں کٹھیاں دلہن بن کے بیکھیا. میرے کریم نے بیکھیا تو سیدہ زہرا پاک نکرے بے کے پیاں روتیاں. سرکار قریب آکے نا تے بیٹی دے سر تے ہاتھ رکھیا, اٹھ کے سینے لگ گئیاں. میرے نبی نے فرمایا بیٹی رونے کیوں, جہیز تھوڑا ہے. اد کہتی بابا میں محمد دی دیا میں دنیا دا مال کی کر لیا. فرمایا رونی ہے تیرا ویر کوئی نہیں. عرض کیتی نہیں یا رسول اللہ میں ویران واسطے بھی نہیں روندی. فرمایا فاطمہ کیوں رونی ہے. سینے لگے کہنے لگیا بابا میں نے امی یاد پیوں دی, میں نے ماں دیا یادائیں آ رہی ہوں. پیٹیاں دے ٹورندہ ویلا وے ماں بڑے چھاواں نال ٹور دیاں. رونی آج کدے میری امی خدیجہ دیاں میں نے بڑے چھاواں نال ٹور دیاں. اے ماں والے اے ماں دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا والے رو رو آپے چپ کر جان دے. سیدہ بابا دے سینے لگ گئیاں کہنے لگیاں بابا امی یاد بھی ہوندی ہے اج کدے میری ماں خدیجہ زندہ آندیاں بڑے چاوانال مینوں وڈھیا کر دیاں. نبی کریم نو بھی حضرت خدیجہ دیاں وفاواں یاد آئیاں. نبی کریم بھی رون لگ پہ, سارے مدینے دیاں عورتاں رونے لگ پیاں. میرے آقا متا جم کے فرما بیٹی رونا آجا تینوں علی دے بیڑے چھڑے آواں. اج میں تینوں پیواں والا پیار بھی دیواں گا ماواں والا پیار بھی دیواں. بیٹی تینوں چھوڑ کے آؤں. عید آ رہی نا, عید والے دن بیکھو سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوئے گا. پر جنہ دیا ماما ٹر گئی ہیں وہ عید والے دن عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماما دیا قبران تے بیٹھ کے روندے ہوں لگے. انہوں نے عید والے دن بھی ماما یاد ہوں گی. چند دن پہلے میرے کو ایک بڑے وڈیرے جے بابا جی بیٹھے. میں پوچھا بابا جی زندگی کھمیں دی گزری. کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی. پر پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا, کوئی امریکہ ٹر گیا, رب نے کوٹھیاں دیتیاں کاراں دیتیاں, رب دا بڑا فضل ہو گیا. میں کہا بابا جی کو زندگی دی حسرت ہوئے. کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں, رب دے بڑے فضل ہیں. میں دیکھا تے بابا جی اکھ وچ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو.
کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے خوشیاں آن تے یاد ماما ہوندیاں دکھ آ جان تے یاد ماما ہی ہوندیاں تیاں نو ماما نال کو وکھری جی پریت ہوندی ماما بیٹیاں دیا ہم راز ہوندیاں خوشی دا ویلا سی پر سیدہ نو ماں یاد آئی آکھیا بجھ میں نو ماں یاد آئی پر کملی والے نبی اما خدیجہ نے آخری ویلے وعدہ کیتا سی کہ میں فاطمہ دی انج شادی کرانگا زمانہ ویکھے گا ماں نے بھی جاندی آئی آکھیا سی میری زہرہ دا خیال رکھیا جے زندہ رہندی تھے چاوانا ودیا کر دی پر میں ٹور چل لیا میرے فاطمہ نے چاوانا ودیا کرے آجے اج نبی پاک نو خدیجہ نل کیتا وعدہ یاد آیا فرمایا آ زہرہ تینو علی دے بیڑے چھڑ کے آواں تینو ماں دا پیار بھی دیواں تے باپ دا پیار بھی دیواں نبی پاک مولا علی دے گھر چھوڑ کے آئے نوجوانوں عشاء دی نماز پڑھ کے میرے نبی دوبارہ بیٹی نو ملن آئے دلہا تے دلہن نو بٹھا کے پانی دا پیالہ مگوا کے دم کر کے چھینٹے دوہاں دے سینے تے مار کے نبی پاک نے فرما پانی پی لو دو میں پانی پی رہے تے نبی پاک ہاتھ اٹھا کے کہتے ہیں یا اللہ جویں دی آ سونی جی جوڑی ہے اگوں میں سونی جی جوڑی عطا فرما دے سونی جی جوڑی عطا فرما اللہ پھر حسنین کریمین عطا کیتے بیڑے دیا رونقاں عطا کیتیاں نوجوانوں یہ او رسول اللہ دی لاڈلی بیٹی ہے لو پھر کدے آئے تے باقی گلہ انشاءاللہ پھر کدے عرض کرانگے اللہ میری توڑی حاضری ایک منٹ بیٹھے رہو بھائی بیٹھے رہو حضرت دائیہ قلبی والا واقعہ سنا تھوڑا لو جی کہنے نے آخر تے حضرت دائیہ قلبی والا واقعہ لازمی سنا دو دو چار منٹ سن لو پھر کدے تفصیل عرض کرانگے نبی پاک نو یاد ہے نا مدینہ چھوٹ سونا جا نوجوان ملے جدہ نام دائیہ قلبی نبی پاک نے دے واسطے دعا کی تھی کہ یا لنو ایمان دی دولت عطا کرو صبح آیا تے نبی پاک نے کلمہ پڑھایا انہیں عرض کی تھی میں گناہ بڑے کیتے میں 70 بچیاں اپنے قبیلے دیاں زندہ دفن کی تھیں نبی پاک روئے اللہ نے آکھا اے تے گناہ معاف ہے سونیا تیرا کلمہ جو پڑھ لیا پھر روئے حضور نے فرما کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ یاد ہے رب نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسے دور دراز علاقے چ تجارت لی جا رہا بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں آ کے دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا میں پوچھا تو کون ہے تو بچی میں نے پوچھا دی تو کون ہے دھیاں والے بیٹھے ہو نا دھیاں نو پیوہاں تے بڑے مان ہوتے کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن جھڑک مارے نا تے باپ کے اندر نہ جھڑکا مارو تو آڈا کی کھان دیا دا پیو جے جوندہ ہے اس ویلے دیاں دل چکندیاں یا اللہ میرا باپ جوندہ ہی روے اے چھوٹی ہی دونی ہے تے ویکھو ویران کو لو کپڑے نہیں مانگ دیاں ابو کو لو مانگ دیاں کہ دیاں دا مان باپ ہوندے انہوں نے پتا ہوندہ کہ ویر بہنہ نو انکار کر لیندے نے پر باپ بیٹیاں نو انکار نہیں کرتے اس بیٹی نو اپنے باپ تے خورے کنہ کو مان سی جنہیں باپ جے وکھیا ہی نہیں دہیہ قلبی پوچھا تو کون ہے وہ بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں میں بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تی سونیا میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نہ یکھا بچی نے میری اللہ نو جب مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں میں تیریاں اڈیکاں کردی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دیئے اینی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں پھر خیال آیا لوگوں نے اکھنا ہے ساڑیاں دفن کر دارے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یا کہنو تیار کر دفن کرے آوائی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے سنے آئیو دی ماں نے قدم پھڑ لے
کہنے لگی دایا مرینا ایدی ماں مر جائے گی بڑے چاوان پال دی رہی آؤ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ او بیٹی راچ میں رمو چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کھن دیئے بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار میں نو کھلونے لے دے بابا میرے لی جوڑے لے کے نہیں آیا آجا میں نو جوڑے لے دے کدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے آؤ بے بابا کتے ٹر گیا سے بے بیریاں راواں ویخ دی رہی آؤ عرض کی تھی سونے میں بچی نال بول دائی نہیں کملی والے جنگل آیا بچی نو دھپے بٹھا کے بھی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نالے کہن دیئے بابا چھویں آجا بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں اولادا والے ادھی رات ویلے آج بھی باپ گرے آوے پتر سو جاندے اج بھی دھیاں پیوان دیاں راواں اڑیک دیاں اج بھی باپ گرے آوے پتر سینے نہیں لگے دے اج بھی دھیاں پیوان جفے مار لیندیاں عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب ہی مانو قبر جے تھکا مارے ہو بچی دیاں چیخ نکل گئیاں میں مٹی پانداریاں نے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا تے تیریاں راواں ویخ دی رہیاں تے بابا مرینا تے تیریاں اڑیکاں کر دی رہیاں تے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مرینا میں جوڑے نہیں مانگ دی تے بابا مرینا نانکے نہیں جاندی تے بابا مرینا کھلونے نہیں مانگ دی عرض کی دی کملی والے ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کر دی رہی سنے آئے آج بھی رات نو لیٹنا کرنا چاہ دیا بابا بابا دسنا بازائیں دیاں عرض کی تھی سونے نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا تے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہنے آسمان بل ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ ان دھیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا کہ تیرا نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مرشلیاں نے عرض کی تھی سونے بچی دفنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آگیا دہیا چپ کر جا کیوں پہ نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے فرما سنو جنہوں رب دو بیٹیاں دے وے فرما تین بیٹیاں دے وے کدی چ فرما دو بہناں دے وے فرما میری سنت سمجھ کے بیٹیاں تے بہناں نو پال کے جوان کر کے شادی کرے قیامت نو میرے اتنا قریب ہوئے گا جنت جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتہ ملیاں بھرگے کاسے خالی اس سارا فیضان جے مصطفیٰ دی بیٹی زہرا پاک اج بھائی اپنی بہنہ نال پیار کرتے نے باپ اپنی بیٹی نہ پیار کرتے اس سارا فیضان اس بیٹی دے یقین کرے آج اللہ تعالیٰ دی بارگاہ جو اللہ میری توڑی حاضری قبول فرمائے
چودھری صاحب نے اللہ صحت کاملہ والی عمر خضری عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و صحابی سیدنا مولانا محمد و بارک وسلم الہی نبی پاک دا صدقہ ساڑی عاجزانہ حاضری قبول فرما نبی پاک دی بارگاہ پیش کرنے یا رسول اللہ ساڑی حاضری قبول فرماؤ سید کائنات دی بارگاہ چھا ساری ارمغان نیاز پیش کی تھی یا حضور سیدہ قبول فرماؤ الہی تمام ارواح مقدسہ دی بارگاہ درجہ پیش کرنے قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ ساڑے روزے فطران نے اپنی بارگاہ چے نماز روزے قبول فرما اے مولا کائنات نبی پاک دے سجدے دا واسطہ ساڑیاں نمازاں نو قبول فرما حضور دے روزیاں دا صدقہ ساڑے روزے قبول فرما سحریاں افطاریاں قبول فرما جڑے دوست احباب نے دامِ در میں قدم سخن حصہ لیا الہی ساڑے تمام دے رزق حلال وچ کشادگی تے وسعت عطا فرما حرام لقمے تو بچن دی توفیق عطا فرما پریشان حالت دی پریشانیاں دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما بیماراں نو صحت کامل عاجلہ نفع عطا فرما الہی نبی پاک دا صدقہ گھراں چ اتحاد و اتفاق محبتاں دی دولت نصیب فرما چوری صاحب نو صحت کاملہ والی عمر خضری عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ جڑے دین متین دی اہل سنت و جماعت دی خدمت کرے قبول فرما کے جڑی کثیر عطا فرما دین و دنیا دی سانو سارے نو بھلائیاں نصیب فرما سرکار دو عالم دی گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرت حج نصیب وصلی اللہ علی حبیب محمد و آلہ وصحبہ اجمعین برحمتہ